ہن میں اردو اور پنجابی دے منے پرمنے شاعر، چنیوٹ دھرتی دا مان، استاد محترم عبدالرحمن عادل یزدانی ہوراں نوں دعوت دینا کہ اوہ آون تے آ کے اپنی غزل پیش کرن۔ عبدالرحمن عادل یزدانی۔ جناب محمد خان ناصر تے دوجے پروہنیاں نوں جی آیاں نوں آکھدیاں ہویاں غزل پیش کر رہیا ہاں، پنجابی غزل۔ ویلا جیہدا ضامن ہویا، ویلا جیہدا ضامن ہویا، اس لئی سب کجھ ممکن ہویا۔ ویلا جیہدا ضامن ہویا، اس لئی سب کجھ ممکن ہویا۔ چڑھیا سورج مشرق ولوں، چڑھیا سورج مشرق ولوں، تاں جا کے کدھرے دن ہویا۔ تے نس گئے سارے عشق میدانوں، نس گئے سارے عشق میدانوں، ساتھوں نہ اک دو تن ہویا۔ نس گئے سارے عشق میدانوں، ساتھوں نہ اک دو تن ہویا۔ کی کی ایس زمانے اندر، کی کی ایس زمانے اندر، نال اساڈے تجھ بن ہویا۔ تے عشق لکھت نوں مطلب ملیا، عشق لکھت نوں مطلب ملیا، ساڈے نال اوہ جد پن ہویا۔ تے نہ اس دل دی دل وچ رکھی، نہ اس دل دی دل وچ رکھی، نہ محسوس کدی من ہویا۔ نہ اس دل دی دل وچ رکھی، نہ محسوس کدی من ہویا۔ عشق نگر وچ اندر خانے، عشق نگر وچ اندر خانے، خورے کی کجھ آہدن ہویا، خورے کی کجھ آہدن ہویا۔ رنج کدی اس میتھے عادل، رنج کدی اس میتھے عادل، ہونا نہیں سی لیکن ہویا۔ ویلا جیہدا ضامن ہویا، اس لئی سب کجھ ممکن ہویا۔ نواز۔